اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے ایک دن کیا حضور نے واحد ہے او خدا ایک دن کیا حضور نے واحد ہے او خدا سارے یقین آپ دے لفظاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس تے حضرات بعد نماز مغرب تبلیغی و اصلاحی پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام فضیلت الشیخ حافظ محمد ابو بکر سمدانی صاحب حافظ اللہ تعالی محترم بھائی چودھری محمد شفیق صاحب انتہائی قابل احترام مخدوم و محسن محترم جناب الحاج محمد یحییٰ شریف گجر صاحب حافظ اللہ تعالی
اللہ پاک تمام بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ محترم بھائی یحییٰ شریف صاحب نو اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے، شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ ساڑھے بزرگ حاجی محمد شریف صاحب تشریف فرمانے اور دیگر جتنے سارے بزرگ تشریف لے آئے، اللہ پاک تمام بزرگانوں تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ تے جڑے ساڑھے اپنے پیارے دنیا تو تر گئے، اللہ پاک انہاں دیاں قبرانوں جنت دے باغ اور بغیچے بنائے، آمین کو۔ جن بھائیاں اے مسجد واسطے جگہ دیتی، جنہ بھائیاں خرچہ کیتا ہے، تعاون کیتا ہے، جس طرح دا بھی جویں دا بھی تھوڑا بہتا تعاون کیتا ہے، اللہ پاک قبول فرمائے۔ اس مسجد نو قیامت تک رب العالمین آباد فرمائے، آمین کو۔ گوڑے چھڑ کے بہو کتے نہیں چلے جان میرے کو لے لیا جی، گوڑے چھڑ دے ہو تو ذرا تھوڑا تھوڑا میرے قریب ہو کے بہو آجو آجو آجو، شاباش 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 شاباش، تھوڑا تھوڑا قریب ہو کے بہو۔ میں کچھ نہیں کہندا، ہاتھ لا کے ویکھ لو، نہیں کرنٹ پیندا۔ آجو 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 قریب آجو۔ مولانا ابو بکر سمدانی صاحب، مولانا قاری احمد اقبال شہید صاحب دوست نے، بھائی نے، بڑے قابل آدمی نے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے تے جدوں کتے پڑاؤ ڈالن صحابہ، کوئی کسے طرف تھلے کوئی کسے طرف دور دور بکھر جان، آپ نے فرمایا تہاڈا بکھرنا ہے شیطان دی طرفوں ہے، کٹھے کیوں نہیں ہو کے بیندے؟ اگلی جگہ پڑاؤ ڈالیا، خدا دی قسم صحابہ انج جڑ کے بہ گئے جی میں بندہ ہوتے چادر پا دے، انج لگے گا کوئی کٹھی کوئی چیز پئی۔ حضرات نال جڑ کے بہنا پیار محبت پیدا ہوتا ہے، تو نالے مسجد اندر ویسے بھی بہنا ثواب ہے، تو اس لیے دور دور نہ بیا کرو، آ جاؤ قریب۔ ہوں تمہوں اعلان سن لیا وباواں، جدوں وبا سی ادوں اسی آپ تمہیں کہتے ہیں دور دور ہو جاؤ، ہوں تو وہ ختم ہو گئی، ہوں کوئی ایسی گل نہیں۔ اللہ کرے یہ جڑی وبا ہے پوری دنیا تو ہی اللہ پاک نے ختم کر دے، دوبارہ قیامت تک واپسی آن دا نا ہی نہ لائے۔ نبی پاک دی ذات بھی سچی، نبی پاک دی بات بھی سچی، کہو سبحان اللہ۔ جے تو انہوں سمجھ آئے تو پھر تسی سبحان اللہ کی جانا ہے، تو میں کچھ چند گلاں کراں گا۔ تو جے تو انہوں کو سپیکر دی طرفوں پرابلم ہوئے تو پھر تسی چودھری صاحب نے اشارہ کرنا ہے کہ یہ دی آواز ٹھیک کرو، اجے نواں نواں کام میں انشاءاللہ تو جدوں مکمل ٹیلاں پتھر لگ گئے تو پھر انشاءاللہ اس سپیکر دونوں ٹوری نے، ایک اتھے کونے ایک اس کونے 2 ڈبے ہور لگن گے، پھر مٹھی آواز چھڈو، ہر بندے نو سمجھ آئے۔ مکے مدینے جاؤ نا، ہر پلر دے نال سپیکر ٹنگے، کیوں جی اے چھوٹے چھوٹے سوراخ دے وچوں آواز آ رہی ہوندی ہے، مطلب بہتی اچھی بھی نہیں بہتی گھٹ بھی نہیں، جتھے تسی جاؤ تانوں گل دی بھی سمجھ آندی ہے، تلاوت ہوے تے تلاوت دی بھی سمجھ آندی۔ انشاءاللہ اتنا پیارا منصوبہ میں بار بار سجے کھبے چکر لا کے ویکھ رہا سا، بڑا عالی شان نقشے دے تحت منصوبہ تیار ہو رہا ہے۔ انشاءاللہ جدوں تیار ہو جانا ہے تو پھر سب تو بڑی ساڈے واسطے جڑی اتنے ضرورت ہے وہ سپیکر۔ مولوی نو روٹی نہ دیو خیر ہے، چاہ پانی نہ پوچھو تاں بھی خیر ہے، بس سپیکر چاہیے تے عوام چاہیے۔ تسی بھی پاویں 5-7 بہ جاؤ، باقی سارے اٹھ کے چلے جاؤ تاں بھی گزارا ہو جائے گا، بندے 5 ہون پاویں 50 ہون، سپیکر چنگا ہوئے نا تو پھر یہ سپیکر یہ بھی اچھے نے، لیکن انہاں دی سیٹنگ اگلی باری جدوں انشاءاللہ میں حاضر ہوں گا پھر میں آپ ذرا یہ سیٹنگ کرواواں گا۔ ہن توجہ ہے، میں صحیح البخاری دی ایک روایت سنانا تو پھر تانوں گل سمجھ آ جائے گی کہ میں تانوں اج کیڑا مسئلہ سمجھانا ہے، تو پھر مسلسل انشاءاللہ کوئی 8-10 بخاری مسلم چوں انشاءاللہ تانوں روایتاں سنا کے تے تہاڈی جان چھڑ دینی ہے۔ صحیح البخاری امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ سمیت غزوہ تبوک نو جا رہے ہیں، تے چلدیاں رستے اندر ایک عورت دا کھجوراں دا باغ آ گیا، ایک عورت دا کھجوراں دا باغ آ گیا، تے کھجوراں دا باغ پک کے تیار ہے، باغ بالکل تیار ہے۔ صحابہ نے منظر ویکھیا، ایک کہندا سونیو
یہ کھجوراں پک کے تیار نے. میرا اندازہ ہے کہ 5 وسق وزن ہوئے گا. کنا؟ 5 وسق وزن ہوئے گا. دوجا صحابی نبی پاک دا غلام آندا ہے 6 وسق ہوئے گا. تیسرا ساتھی آندا ہے 7 وسق ہوئے گا. امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منظر ویکھیا, فرمایا پروانے ہو جے رب نے چاہیا تے 10 وسق ہوئے گا. کنے وسق؟ ہن تسی ماشاءاللہ درس سنن آئے ہو تے جڑے دیانتداری نالو بندے کہن گے 150-200 بندہ مسجد اندر ہے سی درس دینا, تے کئی انج دے ہون گے کہن گے 20-25 بندے سن جی. بالکل ہے ہی نہیں سی کوئی. ہر بندہ اندازہ لائے گا. کسے دی بھی گل من و ان صحیح ہو سکتی. اے گجر بیٹھے نے ماشاءاللہ, یا صاحب میرے علاقے جو بہاڑیوں بڑی لیاریاں مجھاں انہوں نے میں لے کے دیتیاں نے اتھوں تے اندازہ لا کے سن کنہ دودھ دے گے. میں کہ خود چو کے ویکھ لو, گڑویاں بھر کے ویکھ لو. جدوں لیاری ویکھو اے جی 5 کلو دودھ سویرے 5 کلو شام تے پائیا اتے تھلے ہو سکتا ہے. کیوں جی حاجی صاحب ہو سکتا ہے کہ جیڑی گل اسی کہہ دیئے من و ان چودھری صاحب وہ پوری نہیں ہوندی. تسی کنک بیج دے ہو, مکئی یا کپاس, ہن کئی چودھری آندے نے جی 35 من کلا فی گندم اوسط پکی ہے, کئی 38 من کے 40 من تے جی 50 من لے جائے ہوندے نے. کیا بات ہے بھی, چاک پنڈ چوں 1 نمبر ایندہ ہی ہے 50 من فی ایکڑ اوسط. ساڑھے علاقے جو مکئی جڑی میری اپنی سی وہ 90 من فی ایکڑ لتی ہے تے کئیاں دی 60 تو تے نہیں پہنچی. وہ کہندے مولوی صاحب کی پڑھ دے رہے ہو؟ میں کہ جی اللہ اللہ ہی کر دے رہے ہیں. تو یعنی 50 من 60 من 80 من فی ایکڑ. تے جدو ویندے سن میرے دوست کہندے سن قاری صاحب 80 من ہو جائے گی. اندازہ 80 من 70 من وہ 90 ہو گئی. اندازہ کسے دا بھی پورا ہویا. حضرات میں ایک گل سنا کے تو ایک مسئلہ سمجھانا چاہنا. میری گل غلط ہو سکتی ہے, تہاڈی 19-20 دا فرق ہو سکتا ہے. خدا دی قسم جس ہستی دا اسی کلمہ پڑھے ہے وہ اندازے نال بھی کوئی گل کرن, خدا دی قسم نبی پاک دی نکلی ہوئی زبان چوں ایک رائی دے دانے برابر بھی ہیر بھیر ہو سکتی. اے مسلک اہل حدیث ہے, اے ساڈا منہج ہے, اے ساڈی دعوت ہے, اے ساڈا پیغام ہے. بھاویں ہن تسی ساڈے نال لڑائی کرو جھگڑا کرو تے بھاویں فتوے لاؤ, بس اے ساڈا پیغام جے. گل ذرا دھیان نال سنو. حضور نے فرمایا 10 وسق وزن ہوئے گا تے نال کہہ دیتا بی بی نو کہو کھجوراں دا وزن تول کے ایک ذرا باغ دا پھل توڑ لوے, پھر وزن بھی کر لوے, اسی واپسی آ کے پوچھنا ہے. غزوہ تبوک تو واپسی ہوندیاں امام کائنات پوچھتے نے صحابی ہو ذرا ویکھو کہ پھل توڑ لیا گیا؟ جی سونے ہو توڑ لیا گیا. فرمایا بی بی نو پوچھو کنے من کھجوراں ہوئیاں نے, کتنا کو وزن ہویا؟ بی بی آندی سونے ہو خدا دی قسم جیڑی گل تساں فرمائی پورا 10 وسق وزن ہویا ہے. ایک کھجور بدی بھی نہیں, ایک کھجور کٹی بھی نہیں. اچھا ایتھے ایمانداری نے 200 سبحان اللہ بن دی کہ نہیں بن؟ تو پھر تسی انتظار کر رہے ہو کہ فرشتے آ کے سبحان اللہ کہنے گے؟ کہو سبحان اللہ. میں کڑا پہلی بری تواڈے اندر تقریر کرن لگا 10 سال تے ہو گئے پنڈ دے اندر آوندے ہیں تے جب تک زندگی رہے گی آندے رہاں گے, جدو تر گئے تے پھر اللہ حافظ ہے. اسی لیے مینوں پتہ ہے ہمیشہ منگ کے مینوں تاراں لینیاں پیندیاں نے تے انشاءاللہ. فکر نہ کرو میں پوری تقریر چی تواڈے کول منگ کے سبحان اللہ لاں گا. حضرات نبی پاک دی زبان چو جڑے لفظ نکلے خدا دی قسم پورا وزن ہویا. ایک کھجور ودی کٹی بھی آقا دی کسے گل اندر شک بھی, قرآن پاک دی کسے آیت اندر شک بھی. ہن میں تانوں دوجی حدیث اے بھی صحیح البخاری چو سنان لگا. غزوہ تبوک دے میدان اندر آقا پہنچے, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابیو بہ جاؤ لمے پہ جاؤ, اونٹاں دی اوٹ اندر یا خیمے اندر اج رات تیز خطرناک ہوا چلے گی, رات نو اٹھ کے کھڑا ہونا نہیں. یہ کون فرما رہے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم. تے حضور دی کسے گل اندر کوئی شک؟ اب پورا بولو کوئی شک نہیں.
حضرات صحابہ بیٹھ گئے لیٹ گئے خیمیاں دے اندر اونٹاں دی اوٹ اندر بہ گئے ادھی رات نو ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا آندا ہے حضور نے فرمایا تانوں یہ بھی پتہ ہے آپ دے قافلے اندر منافق بھی تے جاندے سن اٹھ کے کھڑا ہو گیا آندا نیر نور تے چلیا نہیں ان دے دل اندر نبی پاک دی زبان چوں نکلی ہوئیاں باتاں دے متعلق شک پہ گئی تے جدوں شک آ جائے پھر ایمان رہندا پھر ایمان نہیں رہندا خدا دی قسم جڑا نبی پاک دی کسے ایک حدیث تے شک کرے او دے دل چوں ایمان نکل گیا ہے اندھا واہو تے چلی نہیں باہر آکر مروڑیاں لیندا پھردا ہے اندھا نیر نور تے نظر نہیں آ رہا انہیں حضور دی زبان تے نکلی ہوئی باتاں تے شک کی تھی تیز ہوا دا چونکا آیا صحیح البخاری تبوک دے چٹیل میدانہ چکیا تے جبلے تے جا کے سٹیا مفتی اعظم مفتی عبد الرحمن شاہین صاحب حافظ اللہ تعالیٰ میرے استاد نے مناظر اسلام میں کہ استاد جی یہ ذرا کتے روایت اندر مورخین نے یہ جگہ نہیں لکھی جگہ بندی کنی ہے میرے استاد جی فرماندے نے لکھی ہے مورخین آندے نے کم از کم کوئی 6.5 پونے 700 میل دا سفر بندا ہے اتنی دور جا کے سٹیا کلومیٹر نہیں میل بہرحال صحیح البخاری دی روایت سنا کے میں تمہیں دسنا چاہنا جنہیں شک کی تھی خدا دی قسم ہوا دے چونکے نے چکیا اس میدان کو انہوں غائب کر دیتا ہے نبی پاک دی فرمائی ہوئی کسی بھی گل اندر شک دی گنجائش نہیں تیسری حدیث سن لو یہ بھی بخاری مسلم چھے صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مدینے آ رہے نے قافلہ پارو مدینے آ رہے ہیں تے رستے اندر ہنیر چل پیا ہنیر سمجھ دے ہو کہ نیر پاندے رہن دے ہو بولو نیری اللہ پاک دی طرفوں چل دی ہے کئی بندے بھی نیری پا دندے نے بب تسی نہ پایا کرو جدو اللہ پاک دی طرفوں نیری آیا کرے تے کیا کرو یا اللہ نقصان تو بچائیں بس فائدے والی ٹھنڈی ہوا چلا دے فائدے والا میم پا دے ادھر میری طرف ویکھیا جے توجہ فرمائے کئی بندے ایویں ٹرے پھردے نے نیر پاؤندے پھردے نے اللہ نیریاں تو بچائے جڑے بندے نیریاں پاندے نے انہیں تو اللہ بچائے پٹرول مہنگا ہو گیا ہے نیر پہ گیا ہے کہ وہ 109 روپیے کلو مہنگا ہو گیا ہے نیر پیا کہ نہیں پیا اینو نیر کہندے تسی سیانے ہو ماشاءاللہ سمجھ دے حضرات ادھر میری طرف ویکھیا جی اتنی تیز ہوا چلی صحابہ فرماندے نے قریب سی کہ اسیں سواریاں تو نیچے گرن لگے ساں یہ تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک خبر بیان کی تھی آقا فرماندے نے صحابیو اے جڑی تیز خطرناک ہوا چل رہی ہے مدینے دے بہت بڑے منافق دی موت دی خبر لے کے آئی ہے مدینے دا بہت بڑا منافق فوت ہو گیا ان ٹیلی فوناں دا دور نہیں کہ حضور نو کسے فون کر دیتا یا گڈیاں موٹراں دا دور بھی نہیں پیدل یا اونٹ گھوڑے دا سفر آپ نے رستے اندر خبر بیان کی تھی صحابہ مدینے پہنچے خدا دی قسم واقعی ایک بہت بڑا منافق قافلہ مدینے پہنچوں تو پہلے وہ فوت ہو چکے آسی اور میرے پیارے بھائیو بزرگو میں بخاری مسلم چو 3 روایتاں تو انہوں سنائیاں نے 3 سناواں 30 سناواں 50 سناواں پاویں 100 سناواں 100 ہتھ رسا سرے تے گنڈ اے جڑیاں نبی پاک خبراں بیان کر رہے مستقبل دیاں پھر وہ خبراں مینوان پوریاں ہو رہی نے آپ تے غیب جان دے ہی نہیں غیب دا علم اللہ پاک کولے غیب دے خزانے دیاں چابیاں کندے کولنے بولو تے حضور کیویں خبراں بیان کر رہے آپ دا خبر بیان کرنا خبر دا سچ ثابت ہونا اے نبوت دیاں سچیاں دلیلاں نے نبوت دیاں سچیاں دلیلاں نے تے آپ وحی دے پابند نبی نے غیب نہیں جان دے وحی دے پابند نبی نے قرآن بھی وحی نبی پاک دی حدیث بھی لا محالہ ایمان مضبوط کرنا پینا ہے حضور وحی دے پابند نبی نے
اللہ پاک جبرائیل دے ذریعے اے خبراں نبی پاک نو دس دیندے نے، نبی پاک اگے بیان کر دیندے نے۔ اے سادہ جا ترجمہ ہے حضرات، ان دا مطلب یہ ہویا کہ حضور رب دے سچے اور آخری نبی بن کے آئے اور آپ وحی دے پابند نبی نے۔ قرآن پتہ کی آندا ہے، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے نے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم صراط مستقیم دینے، ہدایت اور جنت دے رستے دینے، نبی پاک ہدایت اور جنت والے رستے دینے۔ فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، حضور اپنی مرضی نال نہیں جے بول دے، بلکہ قرآن آندہ ہے إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ نبی پاک وحی دے پابند نبی نے، اللہ پاک دے آرڈر دے پابند نبی نے۔ میں چوتھے نمبر دے پھر صحیح البخاری پڑھن لگا ہوں، مدینہ شہر رب تانوں مکہ مدینہ دکھائے، اللہ سانوں نہیں دکھائے، اللہ سبنا نو مکے مدینے لے جائے، آمین کہو۔ دل لگدا نہیں پاک ستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جد زیارتاں پاواں مدینے دیاں، مدینے دا دساں کی سونا، گھر گھر سونا، جی جی سونا، او دل کھچ دے وانگ محبوباں دے، پیڈاں بکریاں گاواں مدینے دیاں۔ اے شربت سندل کس کم دائے، پانی پین والا زم زم دائے، مکے وچ جا کے پانی پیواں، نالے کھجوراں کھاواں مدینے دیاں۔ اڈیو پیپسی کولے، مرنڈا پیپسی کولے، کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے، تے میرے وگ دے اتھرو تان تھم دے، سانو رج رج کے زم زم پلا مولا، کوئی ایسا کرم کما مولا، پڑھئے ایک لکھ بنا مولا۔ ایک نماز پڑھو لکھ دا ثواب کتے ہندے، سرگوتے مبارک ہوئے تو میں نے آج ہی پتہ لگ گیا ہے کہ سرگوتے ایک نماز پڑھو لکھ دا ثواب ہندے، میں بھولیا ہی رہے، پتہ ہی نہیں، پتہ نہیں کیوں نہیں آج تک کسی سانوں دسیا۔ ایک نماز پڑھو سرگوتے سٹی چ لکھ دا ثواب ہوندا ہے یا تواڈے پنڈ چ بھی ہوندا ہے؟ موٹر وے تے پنڈی پٹیاں فیصل آباد رائے ونڈ پکی گل بس، نہ سچی میں دسو رائے ونڈ ایک نماز پڑھو لکھ دا ثواب ہوندا ہے؟ پھر کتھے ہوندا ہے؟ او کتھے ہوندا ہے؟ ہاں ویکھ لو حاجی صاحب، یہ سارے گجر تو نہیں میری برادری بیٹھی، سارے رلے ملے بیٹھے، میں ان کسی نے بھی کچھ نہیں کہنا، سارے میرے محبوب نے، اللہ حاضری قبول فرم۔ کئی آندے نے مدینے، کئی سرگودے، کئی رائے ونڈ، پتہ نہیں ایک دے خطیب جڑے عالم دین انہوں نے کہا مکے، دسو بس میں جڑیاں ہور کوئی پنڈ ہوندا پھر تو میں بہت کچھ کہنا سی، تانوں کچھ بھی نہیں کہنا۔ مکے بیت اللہ اندر ایک نماز پڑھو لکھ دا ثواب ہوندا ہے، کتھے؟ اگلی باری آ کے میں پوچھنا جی پھر تساں نہ بولے تے پھر
ایک نماز بیت اللہ اندر پڑھو لکھ دا ثواب ہوندا ہے. اے نبی پاک دی حدیث ہے. کتے ثواب ہوندا ہے لکھ دا؟ بیت اللہ اندر. تے جے با جماعت پڑھو شیخین جی. ہن انی چھوٹی جی گل تسی نانا یاد رکھی. تانوں کوئی بندہ پوچھے, کوئی بڑھی پوچھے, کوئی بابا پوچھے, تسی کوئی گل کرنی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سکے بند روایت ہے بیت اللہ دے اندر لکھ دا ثواب ہوندا ہے. کتے؟ ہاں بس ہن یاد رکھیا جے. ادھر میری طرف دیکھو. اللہ کرے رب اس جگہ دی زیارت سانو اسے سال ہی کرا دے. میں عرض کر رہا مدینہ پاک, مدینے 50,000 والی روایت محدثین آندے نے یہ ذرا مشکوک ہے. 1,000 حضرات نماز دا ثواب یہ روایت سکے بندے. ادھر میری طرف دیکھو توجہ نال. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک روایت ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مسجد اقصی دے اندر جڑی نماز ہے نا, ایک نماز پڑھو اون دے نالوں مسجد نبی اندر 4 گنا زیادہ ثواب. تے اس حساب دے نال ود بھی سکتی ہے تے حضرات گھٹ بھی سکتی ہے کہ لمبی گل ہے پھر کدے کریں گے انشاءاللہ. میں جڑی تانوں بخاری دی حدیث سنا کے اپنے موضوع دی طرف لے آنا چاہنا. آقا مدینے بیٹھے نے تے ملک شام مدینے تو 1 مہینے دا سفر اس وقت, آج کل نہیں, پیدل یا اونٹ گھوڑے دا سفر ہے. تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے بیٹھے نے. تے بیٹھیاں میرے آقا دیاں آنکھاں وچوں آنسو ڈل پے, آپ رون لگ پے. صحابہ دے نے سونیوں گل کیے. آقا فرماندے نے پروانیوں جیڑا میں لشکر مدینیوں جنگ موتا لی بھیجے ہے ملک شام اندر ایک جگہ جندہ نام موتا. ادھر میری طرف ویکھیا جے ایتھے جڑی جنگ تے غزوہ ہوئے ہے انہوں جنگ موتا غزوہ موتا کیا جاندہ. حضرات ملک شام اندر مارکا ہو رہے ہیں. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس لشکر دا مسلمانہ دے صحابہ دے لشکر دا جڑا پہلا سپاہ سالار ان دا نام زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا صحابی ہے. آقا فرماندے نے اس جنگ اندر لڑدیاں زید بن حارثہ شہید ہو گئے نے. حضرت زید ملک شام اندر شہید ہوئے. خدا دی قسم صحیح البخاری نبی پاک نے فوراً مدینے زید بن حارثہ دی شہادت دی خبر بیان کر دیتی ہے. لائیو آپ خبریں بیان کر رہے. آقا فرماندے نے پروانیوں ہن میرے چاچے دا پتر حضرت علی دا وڈا بھائی جن دا نام جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ, حضرت جعفر تیار دوسرے سپاہ سالار بن گئے نے. تھوڑی دیر گزری پھر نبی پاک فرماتے ہیں کہ میرے چاچے دا پتر جعفر تیار بھی لڑدا شہید ہو گیا ہے. جعفر بھی شہید ہو گئے. ہن عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ تیجے نمبر تے عبداللہ بن رواحہ آگئے نے. پھر تھوڑی دیر گزری حضور نے تیجی خبر بیان کی تھی. آقا فرماندے نے پروانیوں عبداللہ بن رواحہ بھی لڑدے شہید ہو گئے نے. چوتھے نمبر تے حضور فرماندے نے صحابیو سیف اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ چوتھے سپاہ سالار بن گئے نے. تھوڑی دیر دے بعد آقا فرماندے نے خالد بن ولید دے ہاتھے اللہ پاک نے اسلامی لشکر نو کامیابیاں عطا کر دیتیاں نے. ہن میں تواڈے کول پوچھنا چاہنا اے جنگ تے مارکا ملک شام اندر ہو رہے ہیں. میرے آقا فوراً اس جنگ دے حالات تے خبراں مدینے بیان کر رہے. کیویں بیان کر رہے؟ لا محالہ ایمان مضبوط کرنا پینا ہے. ان ہوا الا وحی حضور
حضور غیب نہیں جان دے وحی دے پابند نبی نے گج کے بولو وحی دے پانچویں حدیث بخاری مسلم میرے آقا انج بیٹھے نے آقا فرماندے نے پروانے ہو اٹھ کے کھڑے ہو جو صفا سیدھیاں کر لو حبشے دا بادشاہ نجاشی فوت ہو گئے ہیں آؤ ذرا نجاشی دی غیبانہ نماز جنازہ پڑھیے جدو غیبانہ نماز جنازہ دا مسئلہ ہوندہ ہے ایسی دلیل دینے ہیں تے اگلی گل بعض دفعہ نہیں کر دے مکمل گل سنو نجاشی حبشے اندر فوت ہویا ہے سمندر دے پار دوجے پاسے خدا دی قسم مورخین محدثین آندے نے حبشے تو بندہ اگر کوئی سواری تے بھی آوے تے کم از کم مہینے دے قریب ٹائم لگدا ہے گڈیاں موٹراں موبائلاں دا دور نہیں اتنا لمبا سفر نجاشی ادھر فوت ہویا ہے ادھر جگاں دے پیر نے فوراً خبر بیان کر دیتی یہ نجاشی والا مسلمان کدوں ہویا ہے اے بھی گل سن لو جگاں دے پیر جناب محمد ذرا درود پاک پڑھو خان صلی اللہ ربا تیرا نبی نال پیار ویکھے شیر شور سن لیندے پنجابی ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا یوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اگلے جملے اندر تو انہوں شاٹ پہنی ہے وہ شاٹ نہیں جن میرا بندہ لگا جاندہ ہے وہ شاٹ نہیں یہ ایمان نو گرمان دین والی شاٹ ہے امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ والضحیٰ والا مکھڑا اس ٹکڑے وچ والضحیٰ والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اے سنو ذرا دھیان نال میرے آقا مکے اندر آپ دے چند صحابہ ہجرت کر کے حبشے چلے گئے انہاں دے اندر حضرت جعفر تیار بھی نے رضی اللہ تعالیٰ نو حضرت جعفر تیار نجاشی عیسائیاں دا بادشاہ دائیں بائیں بڑے بڑے پادری بیٹھے نے نجاشی دے سامنے ان دے دربار اندر شاندار خطبہ دیتا اتے سورہ مریم دی تلاوت کی تھی نال اے وی دسیا بادشاہ سانو تے زندگی گزارن دا پتہ ہی نہیں جانورہ نالوں بدترین اساں زندگی گزار رہے ہیں اسیں بیٹیاں نو زندہ دفن کر دیں دے ساں عورتاں دے پیڑ چاک کر دیں دے ساں اساساں بیٹیاں نو زندہ دفن کر دیں جانور اونٹاں دیاں کوہانہ کٹ کے گوشت زندہ جانور دے کسے جگہ تو گوشت اتار کے پکا کے کھا لیں دے شراباں پینے ہیں جوا کھیلنے ہیں بت خانے شراب خانے اندر ٹائم ضائع کرنے ہیں کوئی پتھر دی پوجا کوئی لکڑی دی پوجا کوئی درختاں تے ستاریاں دی عبادت کر رہے ہیں بادشاہ سانو باپ دا پتہ نہیں اماں دا پتہ نہیں رشتیاں دی پہچان کوئی نہیں اگر باپ فوت ہو جائے ستیلی ماں نال بیٹا نکاح کر لیں سی انج دی جہالت پری زندگی گزار رہے ہیں ساڑھے وچوں ساڑھا اپنا ہی عبداللہ دا بیٹا عبدالمطلب دا پوتا آمینہ دا لخت جگر جنو اللہ پاک نے نبی بنا کے بھیجیا انہیں سانو زندگی گزارن دا والد دے ڈنگ دسے ہے انج سمجھو اسی جہنم دی رات تر چکے ہیں اس پیغمبر نے موڑیاں تو کندیاں تو پھڑ کے جہنم تو موڑ کے جنت چیٹی روڑ تے چلایا ہے اے نجاشی بادشاہ دے دربار اندر شاندار خطبہ دیتا کہ نبی پاک نے انقلاب برپا کر دیتا حضرات ربیع الاول دا مہینے اس مہینے اندر آقا آئے تے کدوں آئے قرآن اندر لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ
حضرت پیر شاہ عبد الغنی رحمت اللہ علیہ کاموں کی والے بابا جی جان دے ہو، سنے جی نا، سنے جی نہیں سنے آتے سن لو. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وإن كانوا من قبل لفی ضلال مبین. حضرت شاہ جی قرآن پڑھیا کر دے. والذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وإن كانوا من قبل لفی ضلال مبین. آقا کدوں آئے نے؟ یہ ساریاں جہالتاں ختم کرنا ہے، عقیدے دیاں جہالتاں، اخلاقی جہالتاں، معاشرتی جہالتاں ساریاں ختم کر کے لوگاں نو زندگی گزارن دا والتے ٹنگ دسے. اے گلاں حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ نے نجاشی بادشاہ دے سامنے کیتیاں تے نالے سورہ مریم پڑھی، اے نالے روئی جاندہ ہے تے نالے کئی جاندہ ہے اشہد اللہ الہ. اس موقع تے کلمہ پڑھ کے ہے نجاشی رحمت اللہ علیہ کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جاندہ ہے. ایتھے گل ایک اور بھی سمجھ لو، جنہ نبی پاک دا کلمہ پڑھیا پھر نبی پاک دی زیارت کیتی ہے صحابہ تے جہنم دی اگ رب نے حرام کر دیتی ہے. جنہ نے کلمہ پڑھیا صحابہ دی زیارت کیتی تابعین اللہ پاک نے انہاں تے بھی اگ نو حرام کر دیتا ہے. ہن گل سنیا جے کچھ لوگ انج دے بھی نے جنہاں نبی پاک دا کلمہ بھی پڑھیا آپ دا دور بھی پایا ہے لیکن نبی پاک نہ ملاقات نہیں کر سکے. اور نوجوانوں بابیوں ایک قسمتاں دی گل مقدران دا سودا ہے. نبی پاک دا دور بھی پایا ہے، کلمہ بھی پڑھیا، اسلام بھی قبول کیتا لیکن نبی پاک دی زیارت نہیں کر سکے، ملاقات نہیں کر سکے. انج دے لوکاں دی تعداد 28 بندے، کل 28 ایسے بندے نے جنہاں نبی پاک دا کلمہ بھی پڑھے ہے، دور بھی پایا ہے لیکن اپنا ملاقات نہیں کر سکے. انہاں دے اندر سر فرست نجاشی بادشاہ جڑا عیسائیاں دا بادشاہ ہے، انہیں کلمہ پڑھیا لیکن نبی پاک نہ ملاقات ثابت کوئی نہیں. رحمت اللہ علیہ جدو نجاشی فوت ہوئے ہیں میرے آقا مدینے تشریف فرمانے امام کائنات فرمان دینے پروانے ہو اٹھ کے کھڑے ہو جاؤ صفا سیدیاں کر لو. نجاشی فوت ہو گیا ہے، غیبانہ نماز جنازہ پڑھ لئیے. حضرات میں تو آڈے کل پوچھنا چاہنا نجاشی حبشی اندر فوت ہویا خبرہ میرے آقا نو مدینے دین والا کون ہے؟ بولو ان ہوا الا وحی آپ دا خبران بیان کرنا، خبران دا سچ ثابت ہونا. ان نبوت دیاں سچیاں دلیلاں نے، نبوت دیاں سچیاں دلیلاں 5 احادیث 5 روایتاں بخاری مسلم جو سنائیاں. حضرات ان 6 نمبر دے پھر میں مسلم پڑھن لگا. یہ مسلم دی روایت جے آمینہ دے لال جناب محمد آپ دی ایک بات سچی ہے جمیں قرآن دیاں ایتاں نے انج نبی پاک دیاں باتاں. ذرا ادھر میری طرف دیکھو، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں. اہل حدیثاں تو دور دور نعرے آ کرو ساڑھے کول آ کے وہ ساڑھی سنو گے تو کوئی توڑے پلے پہے گا. آندھے دور ہی گستاخی دے فتوے نہ لایا کرو، پہلے سن لو بعد تبصرہ کرے آجے. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں. اور دل نبی دے پیار کولوں رج دائی نہیں. میں عرض کرنا چاہنا
جویں قرآن دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے جویں قرآن پاک دیاں آیتاں انج نبی پاک دیاں باتاں توجہ ہے آ تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں نعت خانوں میں کہا سی پڑھ لے جنیاں پڑھدا نظمہ میرے بیٹھے ہاں تینوں کسے کچھ نہیں کہنا ایک پڑھ کے بہ گیا پھر لایا پھر ایک پڑھ کے بہ گیا اندے حصے دی کسر مینوں ہی کڈنی پینی ہے آ تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں ادھر دیکھو قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چوں امام ساڈا اچا ہے تسی دم کران آئے او دم کران آئے ہو تقریر سنن آئے ہو تو پھر سبحان اللہ کیوں نہیں کہیں سچی بان چوک کے کہو سبحان چودھری صاحب ایک بری کاری یاسین بلو صاحب نے اتنے ساتھ لو تو اڈی مہربانی میرے کہنے یہ ساڑھے شریف جے ورگے میں برادری برودری دا لحاظ کر رہے ہیں شریف جے بندے دے قابو نہیں آندے انہیں ٹانگ دینا ہے انہیں کہنا ہے کہو ایڈوانس بات تو سبحان اللہ اللہ پاک کاری یاسین بلوچ صاحب دی حفاظت فرمائے اللہ پاک انہوں نے عزت دیو اندر میں تے بڑے بڑے اٹھانوں بلا لینا یہ تے واقعی بندے ادھو کھلو کھلو سبحان اللہ کہندے ہو شریف بندے دے بھی آنکھیں لگ جائے کرو کہو ذرا سبحان اللہ قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چوں امام ساڈا اچا ہے ایمانداری نال باوضو مسیتے بیٹھے تو انہوں شک کے تے پھر جنہ اچا ہے باواں چک کے کہو سبحان اللہ باواں کھڑیاں کر کے کہو سبحان اللہ قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چوں امام ساڈا اچا ہے سارے امام چوں امام ساڈا اچا ہے ساریاں گلاں بھول جائے جے اکو گل یاد رکھو کہ جڑا رات ماڑا یا مولوی آیا نا وہ گل اے کر گیا سارے امام چوں امام ساڈا اچا ہے او دے قدماں دے وچ رل جاواں شان پیر دیاں بدر منیر دیاں ساڑیاں تے عزتاں اللہ نے بتائیاں نے سنتا رسول دیاں ساڑے حصے آئیاں نے ساڑیاں تے عزتاں اللہ نے بتائیاں نے سنتا رسول دیاں ساڑے حصے آئیاں نے کیوں بدتاں تے عمل کماواں شان پیر دیاں بدر منیر دیاں حضرات میری طرف کوئی ادھر گل دھیان نہ سنو میں تو انو 6ویں نمبر تے حدیث صحیح مسلم دی سنان لگا آقا مدینے تشریف فرمانے صحابہ دے اندر فرمایا پروانے ہو ان قریب ایک یمن تو قافلہ چل کے مدینے آئے گا اے پہلی خبر آقا فرماندے نے پروانے ہو ایک قافلہ یمن تو مدینے آئے گا اے پہلی خبر دوجی خبر آقا فرماندے نے قافلے اندر یمنی قافلے اندر کرن قبیلے دے لوگ ہونگے ان اندر ایک بندہ آئے گا جن دا نام اویس بن عامر کرنی ہوئے گا رحمت اللہ علیہ وہ قافلے نال مدینے آئے گا حضرات دوجی تے تیجی خبر آقا فرماندے نے انہوں برستی بیماری لگی ہوئے گی پورا جسم برستی بیماری اندر مبتلا ہو جائے گا یہ اللہ پاک اگے دعا کرے گا اللہ پاک اویس کرنی نو شفاواں عطا کر دے گا اللہ شفاواں دے گا سارے جسم تو نشان مٹ جانگے مک جانگے حضرات اگلی خبر آقا فرماندے نے پروانے ہو ان دی ماں بھی جیوندی ہوئے گی اپنی امی دا بڑا خدمت گزارتے تابدار ہے اگلی خبر آقا فرماندے نے گل سنو جن دے نال ملاقات تو آڈے وچوں ہوئے تسا اپنے لئی ان دے کلو دعائے مغفرت کروا لے آجے
اندیاں دعاواں اللہ پاک قبول فرماندے نے اپنے لی دعاواں کروا لیا جے ہن نبی پاک نے خبراں بیان کیتیاں آقا دنیا تو چلے گئے حضرات نبی پاک دی زندگی اندر خبراں پوریاں نہیں ہوئیاں حضرت ابو بکر دا دور آیا اجے خبراں پوریاں پشین گوئیاں پوریاں نہیں ہوئیاں حضرت عمر دا دور آیا چل دے ہیں حضرت عمر دے دور اندر ایک دن یمن تو قافلہ ہن نبی پاک دیاں پشین گوئیاں پوریاں ہون لگیاں نے یمن تو قافلہ مدینے آیا حضرت عمر ابن خطاب دا دور رضی اللہ تعالیٰ نو امیر المومنین عمر نے انہاں قافلے والے کیا لوگو قافلے والے کیا لوگو امیر المومنین نو ملنا چاہنے ہیں اے بندے کچھ دوڑ کے گئے امیر المومنین یمن تو قافلہ مدینے آئے تو اٹھے نہ ملاقات کرنا چاہتا ہے او نبی پاک دیاں گلّاں حدیثاں او باتاں تے خبراں حضرت عمر دے دماغ اندر گردش کرن لگ پئیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ نو سنو ذرا دھیان نال اٹھ کے جلدی نال تر پے قافلے والے نہ ملاقات کرتے نے آندے نے فرمایا کوئی تواڈے اندر کرنی بھی آئے نے فرمایا اے کونے والے کرن قبیلے نہ تعلق رکھن والے لوگ حضرت عمر اوتھے پہنچ کے گل سنو پہلی خبر قافلہ آقا نے فرمایا قافلہ یمن تو مدینے آئے گا خبر پوری ہو گئی کرنی لوگ آن گے یہ بھی خبر پوری ہو گئی انہاں اندر ویس کرنی آئے گا ہن گل سنے آنجے راوی بیان کردہ امیر المومنین دی اونٹ دی مہار نکیل زمین تے گر گئی ایک بندے نے چک کے پھڑائی راوی بھول جاندہ ہے یا اس بندے دے اونٹ دی مہار گری امیر المومنین نے چک کے انہوں پھڑائی ایک دوجے نو رسی پکڑان دیا ایتھے تعارف ہویا عمر ابن خطاب آندے نے جوانا کی نائے تیرا نام کیا ہے آندہ امیر المومنین جی میرا نام اویس بن عمر لوگ مینو اویس کرنی کہندے نے رحمت اللہ علیہ اے حضرات خبر بھی پوری ہو گئی حضرت عمر ٹو اندر کے اگلیاں خبریں بھی تحقیق کرا فرمایا اویس کیا تینو کوئی برستی بیماری لگی سی فرمایا جی امیر المومنین پورا جسم میرا برستی بیماری اندر مبتلا ہو گیا پورے جسم اندر بیماریاں فرمایا پھر کی بنیا میں اللہ پاک کے دعا کی تھی رب نے مینوں شفا دے دیتی حضرت عمر سوچی جاندے خبراں پوریاں لیکن آقا نے خبر بیان کی تھی اندے پورے جسم تے ایک درم و دینار دے برابر چھوٹا جا نشان باقی ہوئے گا نشان نظر نہیں آیا حضرت عمر پوچھتے نے تیرے جسم تے کوئی برستی بیماری دا نشان فرمایا جی امیر المومنین میرے پیٹ دے اوپر ناف دے قریب درم و دینار دے برابر ایک نشان اجے بھی باقی اے خبراں پوریاں ہو گئیاں حضرت عمر فرماندے نے خدا دی قسم خبراں بیان کرنے والا تے تر گیا آقا دیاں بیان کی دیاں خبراں حضرت عمر دیاں کھان دے سامنے جدو پوریاں ہو رہیاں بے قابو ہو گئے آقا دی زبان چو نکلیاں باتاں دی صداقت ویک کے حضرت عمر دیاں اکھان ڈل پئیاں فرمایا ویس تیری اماں دا کی حال ہے تیری ماں دا کیا بنیا دسی امیر المومنین میری ماں جی ہوندی ہے میں اپنی امی دا خدمت گزار علماء نو پوچھو اویس کرنی رحمت اللہ علیہ نو جتنیاں شانہ ملیاں امی دی خدمت دی وجہ نال ملیاں نے انہیں نبی پاک دا دور پایا ہے ایک دو مرتبہ مدینے آکے ملاقات کرن لگا میرے آقا کسے غزوے تے سفر تے مدینیوں بار گئے امی دی خدمت دی وجہ نال پھر واپسی چلے گئے حضرات میرے آقا نال اویس کرنی دی ملاقات ثابت کوئی نہیں لیکن کوشش کی تھی رب دی مرضی ملاقات نہیں ہوئی میری طرف کھیا جے میں عرض کرنا چاہنا جگہ دے پیر نے فرمایا آقا فرمان دینے ان دے کلو دعا بھی کروایا جے سنو ذرا تیان نال حضرت عمر نو دسیا میری ماں جیوں دیئے میں اپنی امی دا خدمت گزار اے خبراں بھی پوریاں ہو گئیاں یہ تھے میں دعا کرا یا اللہ جنہ دیا ماں جیوں دیا بیمار نے تندرستی دے دے آمین کہو یا اللہ اولاد نو ماں باپ دی خدمت کرن دی توفیق دے دے جنہ دیا ڈر گئیاں
قبراں نو جنت دے باغ بغیچے بنا دے، کہو ذرا آمین۔ جے ٹر گئی ہے قبر اندر ویر آما نہیں لبنی، پیارے ماں نہیں لبنی، ایہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں لبنی، او پیارے ماں نہیں لبنی۔ تو روویں گا ستاویں گا جے دل ماندہ، دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی، ویر آما نہیں لبنی، پیارے ماں نہیں لبنی۔ جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے، جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی، تو قبر تے پہ روئیں گا اگوں پہ رہاں نہیں لبنی، ویر آما نہیں لبنی۔ میں عرض کرنا چاہنا، حویس کرنی رحمت اللہ علیہ فرماندے نے امیر المومنین میری ماں جی ہوندی ہے، امی دا خدمت گزاراں۔ حضرت عمر فرماندے نے اے حویس تینوں رب دا واسطہ میرے لی دعا کر دیو، اللہ پاک میری زندگی دے گناہاں نو معاف کر دے وے، میرے لی دعا کر دیو۔ حویس کرنی فرماندے نے امیر المومنین تساں نبی پاک دے صحابی ہو، میں تے صحابی نہیں، میں تے تواڈے نال ملاقات کرنے والا تابعی ہاں۔ اے مسلم دے الفاظ نے پتہ لگا حضرت عمر صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ، حویس کرنی رحمت اللہ علیہ صحابہ نال ملاقات کرنے والا تابعی ہے۔ فرمایا تواڈی شان بڑی ہے۔ حضرت عمر فرماندے نے حویس گل سن لے، جگہ دے پیر نے تیرے متعلق ایک گل اور بھی آکھی، ایک گل اور بھی فرمائی۔ آقا فرماندے نے صحابیو تابعین دی جماعت اندر بہترین تابعی تے بہترین بندہ ان دا نام حویس کرنی ہے۔ آقا فرماندے نے تابعین دی جماعت اندر بہترین بندہ حویس کرنی رحمت اللہ علیہ، یار میرے لی دعا کر دیو۔ ایک اللہ نبی پاک نے فرمائیاں نشانیاں تے خبراں دتیاں۔ آقا فرماندے نے جیندے نال تواڈے وچوں حویس کرنی دی ملاقات ہو جائے، اپنے لی دعا کروا لے آ جائے۔ حضرت عمر فرماندے نے جی حضور نے نہ کیا ہوندا میں کدی بھی نہ کہندا، نبی پاک نے دعا دا کیا سی تیری میری ملاقات ہو گئی ہے حویس میرے لی دعا کر دیو۔ سیدنا حویس کرنی نے پھر عمر ابن خطاب لی دعائے مغفرت کی تھی۔ اے پوری روایت مسلم دی سنا کے میں تواڈے کول فیصلہ لینا چاہنا، اور میاں جیڑیاں خبراں جیڑیاں پشین گوئیاں نبی پاک نے اپنی زندگی اندر بیان کی تیاں، من و انو ساریاں خبراں حضرت عمر دے دور اندر پوریاں ہویاں کیوں؟ ونجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ حضور غیب نہیں جان دے، وحی دے پابند نبی، آپ خبر بیان کرن، خبر مینوان پوری ہوئے، اے نبوت دیاں سچیاں دلیلہ نے 6 حدیثاں تو انہوں میں سنائیاں نے نبی پاک دیاں۔ حضرات 100 ہاتھ رسا سرے تے گنڈ پاہمیں 50 سناؤ، نتیجہ کوئی نکلنا ہے کہ نبی پاک دی ذات بھی سچی تے نبی پاک دی بات بھی آقا دیاں باتاں انج نے جو میں قرآن دیاں ایتا نے۔ مہینے 1.5 بعد پھر میرا اس علاقے دا دورہ ہے تو پھر میں حاضر ہوں گا مغرب دے بعد انشاءاللہ، پھر تو انہوں گھنٹہ بیان سناواں گے۔ گھنٹہ ہو گئے، اللہ پاک قبول فرمائے، اللہ میری تواڈی حاضری قبول فرمائے، پروگرام نو نجات دا ذریعہ بنائے۔ دعا کری جو بسم اللہ الرحمن الرحیم۔